لساني يفقه قولي. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك هم المؤمنون حقا، لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا نور الله. بعد الحمد والصلاة، خطبة دي اندر سورة الأنفال ديان جڑیاں آیاتیں مبارکہ تلاوت کیتیاں نے، انہاں دے مطابق اج دا عنوان سخن ہے صفات مؤمنین. مومن بندے دیاں کیڑیاں کیڑیاں خوبیاں ہوندیاں نے؟ سب نالوں پہلے انسان اے سوچ لوے کہ میں جتنے بھی نیک اعمال کرنے نہیں، انہاں دے ثواب دی بنیاد دولت ایمان ہے. کہ انسان واسطے سب نالوں پہلے مومن ہونا شرط ہے، اس دے بعد انہیں جڑے نیک اعمال کرنے نے انہاں دے اللہ کریم اپنے فضل کرم رحمت دے نال اس بندے نو انہاں نیک اعمال دا ثواب عطا فرمائے گا. حتیٰ کہ قرآن کریم دے اندر آؤں دا ہے، اگر کوئی بندہ مومن ایک نیکی دا کام کردا ہے، اللہ کریم اپنی رحمت دے نال اس نو 700 گنا اجر، اور اللہ اگر چاہے تو اس نو بھی ودا کے اس نو اجر عطا کردا بھی. گویا کہ ایمان چاڑے نیک اعمال اس درخت دیاں ٹہنیاں تے شاخاں نے، ایمان چراغ ہے اور نیک اعمال اس چراغ دا تیل نے. جتنی دیر تک تیل چراغ دے اندر نہیں ڈالیا جائے گا، چراغ اپنی روشنی نہیں باہر ظاہر کر سکے گا. اسی طرح بندہ مومن جدن تک اپنے اندر وہ خوبیاں نہیں پیدا کر لے گا جنہ دی وجہ تھی اس بندہ مومن دا کردار نکھر کے سامنے آمدا ہے. اودن تک بندہ مومن سمجھے کہ میں ایمانی لحاظ دے نال کمزور ہاں. اس دی مثال اس طرح سمجھی جا سکتی ہے کہ اگر کوئی بندہ بیماری دی وجہ تھی وہ دی نبض صحیح نہ چل رہی ہوئے تو وہ پھر پریشان ہو جاندا ہے، اور بعض اوقات اس طرح ہوندا ہے بظاہر انہوں بیماری کوئی نہیں ہوندی لیکن وہ دی نبض صحیح حرکت نہیں کر رہی ہوندی، صحیح طرح نہیں چل رہی ہوندی، تو وہ پھر بھی پریشان ہو جاندا ہے. لیکن اج دا مومن اور مسلمان بندہ اس دا کردار قرآن و حدیث دے اندر مومن دے
کردار دے مطابق جس وقت نہیں ہوندا تے او پھر پریشان کیوں نہیں ہوندا اس نو سوچنا پئے گا اور میں جڑیاں آیات مقدسہ تلاوت کیتیاں نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم صرف مومن کامل او لوگ نے جدن اللہ دا ذکر کیتا جاوے انہاں دے دل رب دے ذکر دی وجہ تے خوف اپنے اندر پیدا کر لیندے نے انہاں دے دل دہل جاندے نے ڈر جاندے نے اور اے مومن دی پہلی خوبی ہے انہاں آیات دے اندر بیان کیتی گئی اور دوسری خوبی کی ہے کہ مومن بندہ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمَانًا جدن مومن بندے دے اوپر اللہ دیا نازل کردہ آیتاں پڑھیاں جاندیاں نے او دے سامنے قرآن پاک دی تلاوت کیتی جاندی ہے تے او دا ایمان پہلے دی بنسبت زیادہ نکھر کے سامنے آمدا وے اور اس دے نال نال تیسری خوبی ہے وے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ مومن بندے رب تے بھروسہ کر دینے چوتھی خوبی الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ مومن بندے او ہوندے نے جڑے نماز نو ہمیشہ قائم کر دینے نماز نو پابندی دے نال ادا کر دینے اور پنجویں خوبی ان آیات دے اندر اے بیان کیتی گئی ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ رب فرماندا ہے جو کچھ اساں انہاں نو عطا کیتا ہوندا ہے اس وچوں خرچ کردے نے حضرت سیدنا امام ابو منصور ماتوریدی رحمت اللہ تعالی علیہ قرآن پاک دی تفسیر لکھی انہاں نام رکھیا سی تعویلات اہل سنہ اس دے اندر آپ ارشاد فرماندے نے اے انسان رب نے تینوں صرف مال و دولت نہیں عطا کیتا مال و دولت تینوں بعد ہی عطا کیتا ہے جسم سلامت رب نے تنو پہلے عطا کیتا وے تے تو صرف اے نہ سمجھ کے میں مال و دولت خرچ کر دیتا ہے ضرورت مندوں نو دے دیتا ہے تے میں فارغ ہو گیا آپ فرماندے نہیں رب نے جڑا تنو جسم سلامت عطا کیتا ہے اس جسم نو رب دی عبادت دے اندر پہلے لا پھر جڑا جسم تے ذریعے محنت مشقت کر کے تو مال و دولت رب دے فضل نال کمایا ہے تے رب دے دسے ہوئے طریقے دے مطابق اس مال و دولت جو خرچ کر پھر تو کامل مومن ہے اور رب تبارک و تعالی نے ارشاد فرمایا ہے جس مومن بندے دے اندر اے پنج خوبیاں ہون گیاں انہاں نو میں کیڑے کیڑے انعامات عطا کرنا وا انہاں نو کیڑیاں فضیلتاں عطا کرنا وا رب تبارک و تعالی نے ارشاد فرمایا ہے اولئک هم المؤمنون حقا رب فرماندا ہے اے پنج خوبیاں والے مومن پکے مومن نے پھر رب تبارک و تعالی نے ارشاد فرمایا لہم درجات عند ربہم دوجا انعام انہاں نوں میں اے عطا کرنا کہ اپنی بارگاہ وچ انہاں دے درجے بلند کر دینا وا تریجا انعام اے عطا کرنا وا مغفرہ رب فرماندا میں انہاں نوں بخش دینا وا چوتھا انعام اے عطا کرنا ما ورزقن کریم رب فرماندا ہے میں انہاں نوں عزت والا رزق عزت والی روزی عطا کرنا ما جس وقت کوئی بندہ اپنے اندر ہووے بھی مومن تے اے خوبیاں پیدا کر لوے رب کولوں انہاں دی توفیق منگ لوے تے پھر اللہ کریم انہوں اے چار انعام عطا فرمائے گا کہ تو پکا مومن ہے تیرے درجے میری بارگاہ وچ بلند ہو چکے نے اور تنو میں بخش بھی دیتا ہے اور عزت علی روزی بھی عطا کر دیتی ہے اس دے اندر پانچ چیزاں آئیاں سن ان آیات دے اندر پہلا سی خوف خدا اور خوف خدا رمضان المبارک ویسے بھی نیکیاں دا موسم بہار ہے کیونکہ اس دے اندر نفل عبادت فرض عبادت دے برابر ثواب حاصل کر رہی ہوندی ہے اور ایک فرض 70 فرضاں دے برابر ثواب حاصل کر رہا ہوندا وے تے بندہ غور کرے کہ روزے دا بنیادی مقصد کی ہے تے بندہ ویسے ہی ڈر جائے گا رب تو خوف کر لے گا اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون
اے ایمان والیو تواڈے تے روزے فرض کیتے گئے نے جس طرح پہلیاں امتاں تے فرض کیتے گئے نے مقصد روزے فرض کرن دا کی ہے تاکہ تسی رب دی بارگاہ تو ڈر جو رب دی بارگاہ وچ کھڑے ہون تو ڈر جو خوف خدا پیدا کر لو پرہیزگار بن جو اور بندہ مومن کامل ہووے جس دا ایمان امید رحمت خداوندی اور خوف خدا دے درمیان ہے کیونکہ اہل السنہ دے علماء کرام نے عقائد دیاں کتاباں وچ لکھیا وے کہ الایمان بین الخوف والرجاء کہ ایمان رب دا خوف پیدا کرنا اپنے دل وچ اور نال ہی رب دی رحمت دی امید رکھنا اس دے درمیان دا نام ہے اور سیدی اعلی حضرت رحمت اللہ علیہ فرماندے نے جس وقت بندہ زندگی گزار رہا ہوئے اس نو چاہید ہے روزانہ رب تبارک و تعالیٰ دے خوف والیاں آیتاں تلاوت کرے یا کم از کم کسے کو سنے تاکہ وہ دل وچ رب دا خوف پیدا ہوئے تے وہ اپنی زندگی نو گناہاں تو بچا کے رکھ لوے لیکن جس ویلے وہ انسان مرن دے قریب ہوئے قریب المرگ ہوئے اس وقت اللہ حضرت رحمت اللہ علیہ فرماندے نے کوئی بندہ مومن اودے کولے رب دیاں او آیتاں تلاوت کرے جس وچ رب دی رحمت دا تذکرہ ہے تاکہ او بندہ جڑا اس دنیا تو جا رہا ہوئے او اپنے دل وچ اس چیز نو بھی پختہ رکھ لوے کہ میری جس نال ملاقات ہو رہی ہے او بڑا بخشنے والا وے بڑی رحمت عطا کرنے والا وے جس وقت بندے نے زندگی اس طرح گزاری ہوئے گی کہ زندگی گزاردیاں رب دا خوف سی جان لگیا رب دی رحمت دی امید ہے تے اللہ حضرت رحمت اللہ علیہ فرماندے نے او بندہ ایمان دی سلامتی لے کے جا رہا ہے اے ایک نشانی ہے اور ویسے بھی اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر ایک موقع تے ارشاد فرمایا ہے نبی عبادی انی انا الغفور الرحیم رب فرماندا میرے بندیاں نو خبر دے دیو بے شک میں بخشنے والا رحم کرنے والا ہاں اور اگے ہی اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ہے کہ بے شک میرا عذاب او بڑا دردناک عذاب ہے اسے آیہ کریمہ دے نال اگے کلمات مبارکہ نے جنہاں دا ترجمہ ہے کہ بے شک میرا عذاب بڑا دردناک عذاب ہے تو علماء فرماندے ہیں دیکھ لو رب نے اپنی رحمت دا بھی تذکرہ کیتا ہے کہ بندہ رب دی رحمت تو مایوس نہ ہوئے لیکن نال ہی اپنے عذاب دا تذکرہ کیتا ہوئے تاکہ بندہ دلیر ہو کے گناہاں دی طرف نہ جائے بلکہ رب دا خوف کر کے اپنے آپ نوں گناہاں تو بچا لے اے بندہ مومن دی صفت ہے جس ویلے رب دا ذکر کیتا جائے اس دا دل رب دے خوف دے نال دہل جاندا ہے کمب جاندا وے اور دوجی صفت کی ہے رب نے فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا کہ اے بندہ مومن جس وقت تیرے تے میریاں آیتاں نازل کردہ پڑھیاں جان گیاں تے تیرے ایمان دے اندر ترقی ہو جائے گی اس دا نکھار اس دی روشنی پہلے نال ودھ جائے گی اور اے رمضان المبارک تے او مہینہ ہے جس مہینے دے اندر بندہ قرآن سننے دی سعادت حاصل کر لیندا وے حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ روزہ بھی اور قرآن بھی دوویں بندے دی شفاعت کرن گے روزہ رب دی بارگاہ وچ کی عرض کرے گا ای ربی اے میرے رب منعتہ الطعام والشہوات بالنہار فشفعنی فیہ یا اللہ میں انہوں دن دے اندر کھان پین اور نفسانی خواہش تو روک کے رکھیا سی تو اس دے حق وچ میری سفارش قبول فرما اور اگے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا پھر قرآن رب دی بارگاہ وچ حاضر ہو جائے گا اور قرآن کی کہے گا ای ربی اے میرے رب منعتہ النوم باللیل یا اللہ میں نو رات دی نیندر تو روک کے رکھیا سی اے منو سنن واسطے سوندا نہیں سی یا اللہ فشفعنی فیہ اس بندے دے حق وچ میری بھی سفارش قبول کر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فیشفعانی فیہ اس بندے دے بارے انہاں دوواں دی سفارش قبول کر لی جائے گی تے اج ساڈے کول موقع ہے اسی نماز تراویح دے اندر قرآن سنیے
ماشاءاللہ اس مسجد دے اندر تاک راتاں دے اندر اج وی تاک رات اے 27ویں رات وی تاک رات اے اور 29 اے تین راتاں سانو رب نے مزید موقع نصیب فرما دینا اللہ اپنے فضل نال کہ اسیں شبینہ دے اندر کم از کم قرآن سنیے اور قرآن جس وقت سنیا جائے تو رب تبارک و تعالی اتھے اپنی رحمت دا نزول کر داوے۔ بہرحال اگلا کم کیے وہ اعلی ربہم یتوکلون، مومن بندے نے جڑے رب تے بھروسہ کردے نے۔ عوام الناس دا بھروسہ کی ہے؟ او اسباب نو بروئے کار لا کے تے نظر رب دی ذات تے رکھن۔ مثال دے طور تے بھوک مٹانا رب دا کام ہے، جدن تک رب کسی دی بھوک نہ مٹائے کھاوے پیوے بندہ، جتنا بھوک نہیں مٹدی لیکن بندہ کھاوے صرف اس واسطے رب نے کھانے پینے نو درمیان ایک سبب بنایا ہے اور نظریہ اے رکھے کھاتا پیتا میں رب دے حکم نال، رب دے دتے ہوئے رزق چوں تے بھوک میری رب نے مٹانی ہے۔ اسی طرح بندہ اے سوچے کہ دوائی جڑی میں بیماری دے اندر کھادی ہے شفا منو رب نے دینی ہے، لیکن درمیان وچ علاج کرنا سنت نبوی ہے۔ جس وقت بندہ اس طرح کرے گا رب دی ذات تے بھروسہ رکھے گا تو او بندہ بھی کامیاب اور کامران ہو جائے گا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے روزہ افطار دے وقت حضرت سیدنا مولا مشکل کشا سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ جڑی دعا سکھلائی سی اس دعا دے اندر بھی بھروسہ رب دی ذات تے کرن دا حکم دیتا گیا وے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے علی جس وقت روزہ افطار کر لویں تے رب دی بارگاہ چ دعا کیتا کر، اللہم لک صمت، یا اللہ میں تیری رضا واسطے روزہ رکھیا سی، وعلیک توکلت، یا اللہ تیرے تے ہی میں بھروسہ کرنا وا، وعلی رزقی کا افطرت، اور یا اللہ تیرے دتے رزق دے وچوں ہی میں افطار کیتا وے۔ اور جڑا درمیان وچ مشہور کلمات نے وابی کا آمن تو، یا اللہ میں تیرے تے ایمان لیاونا، یہ علماء فرماندے نے کلمات اچھے نے اگر کوئی پڑھ لیندا تے حرج نہیں، لیکن حدیث پاک چے کلمات ذکر نہیں ہوئے جڑا میں پہلے ذکر کیتا ہے، اللہم لک صمت وعلیک توکلت وعلی رزقی کا افطرت، اے کلمات نے روزہ افطار دے وقت دعا دے، اس دے اندر بھی دیکھ لو بھروسہ سکھایا گیا وے۔ اور اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، جڑا بندہ رب تے بھروسہ کر لیندا رب انہوں تمام معاملات وچ کافی ہوندا وے۔ اور چوتھی چیز سی کہ مومن بندہ نماز ہمیشہ قائم کردا ہے، نماز دی پابندی کردا وے۔ حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عفیفہ ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا رمضان المبارک دے اندر کی معمول مبارک ہوندا سی، اذا دخل رمضان تغیر لونہ، کہ جس وقت رمضان آندا سی نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چہرے انور دا رنگ رب دے خوف دی وجہ تے تبدیل ہو جاندا سی، اور اگر نبی کریم علیہ السلام دا معمول ہوندا سی کاسورت صلاتہ، نبی کریم علیہ السلام پہلے دی نسبت نماز کثرت دے نال پڑھدے سی، وب تحال فی دعائی، اور رب دی بارگاہ چ گڑ گڑا کے دعاواں پہلے دی نسبت زیادہ کردے سی، و اشفا کا من ہو، اور رب تو زیادہ خوف کردے سی۔ اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا معمول مبارک ہے۔ اور مومن بندے دی پنجویں خوبی کی ہے و مما رزقناہم ينفقون، رب فرماندا جو کچھ اسی انہوں عطا کیتا ہوندا ہے او مومن بندہ اس وچ خرچ کردا وے، اور خرچ کرن دے نال بندے دا دل بخل تو پاک ہو جاندا وے۔ زکوٰۃ دی ادائیگی دا ایک بنیادی مقصد ہے بھی ہے کہ بندے دے دل وچ مال دی محبت جمع نہ رہے بلکہ او کڈ کے بخل نو کڈ کے اونوں سخی بنا کے رب دے محبوب بندیاں وچ شامل کر لیا جائے۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا خود من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتا کا سکن اللہم، اے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام انہاں لوکاں دے مالاں وچوں زکوٰۃ لے کے فقراء نو دو، اور جس وقت تسی زکوٰۃ لو دے پھر کی ہوئے گا، انہاں دے دلاں نو زکوٰۃ دے ذریعے خوب پاک صاف ستھرا کر دو۔ اور اگے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا پھر اے محبوب تساں انہاں واسطے رحمت دی دعا کرو، اور تہاڈا دعا کرنا انہاں دے دلاں دے سکون دا سبب ہوئے گا۔ یعنی بندہ مومن اپنے اندر پانچ خوبیاں پیدا کرے اور رب کو انعام کی لینا سو پکا مومن ہون دی گارنٹی، دوسرا انعام کی ہے رب دی بارگاہ چ اودے درجے بلند ہون گے، تیسرا انعام کی ہے
کہ رب تبارک و تعالی انو بخشش دا پروانہ عطا کر دے گا اور چوتھا انعام ہے کہ رب انو دنیا دے اندر بھی عزت علی روزی عطا کرے گا اور قیامت والے دیہاڑے جنت دے اندر جیڑی او خواہش کرے گا نعمت کھان دی رب اس نو عطا کرے گا اللہ کریم سانو مومنا لیاں خوبیاں اپنے اندر پیدا کرن دی اور انہاں دے مطابق عمل کرنے دی توفیق نصیب فرمائے وما توفیقی الا باللہ اعتکاف ربنا